السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ جی ناظرین کیا حال چال ہے سب ٹھیک ہوں گے میں امید کرنا خیر و عافیت دے نال ہوں گے ساڈے کول موجود نے عبداللہ نثار بھائی دے نال حماد بھائی نے تے انہاں دی موجودگی دے اندر میں ایک چھوٹا جہی ربائی حمدیہ کلام تہاڈے سامنے پیش کراں گا سبحان اللہ سبحان اللہ نہ پھلاں تے نہ کلیاں تے نہ رنگ برے گلزار سبحان اللہ سبحان اللہ نہ کلیاں تے نہ پھلاں تے نہ رنگ برے گلزاراں تے جگ نظر جما کے بیٹھا ہے محبوب دیاں رخسار سبحان اللہ ماشاءاللہ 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 کلیاں تے نہ پھلاں تے نہ رنگ بھرے گلزاراں تے جگ نظر جما کے بیٹھا ہے محبوب دیاں رخساراں تے جیڑا ربی دی راتے چلے کہنا نبی دا مننا جیڑا حق شریعت والی نہ توڑے نہ بننے کوئی جگ وچ انگلی چکدا نہیں کوئی جگ وچ انگلی چکدا نہیں اس بشر دیاں کرداراں تے نہ کلیاں تے نہ پھلاں تے نہ رنگ برے